جمعہ پڑھ کے آیا تے دو گلاں تہاڈے نال میں کرن لگا۔ اج 6 فروری اے، سن 2025 اے تے جمعہ پڑھ کے آؤندیاں سار میں تہاڈے نال ایہہ مخاطب آں۔ بڑی توجہ دے نال گل سنیو، دو گلاں نیں، ایہہ بھلنیاں نئیں، ایہناں نوں پلے بنھ لینا۔ ایہہ جیہڑیاں دو گلاں نیں، ایہناں گلاں نوں ہن اگنور نئیں کرنا۔ سب توں پہلی گل، میرے جیہڑے پیج نیں، اویس احمد گھمن سیالکوٹی آلا، اویس احمد گھمن آلا، ایہہ دوویں پیج اج تک، یعنی کہ کل 5 فروری تک میں ایہناں نوں خود ہینڈل کرنا ہاں پیا۔ اسے طرح جیہڑا میرا واٹس ایپ اے، میں خود جواب دیندا ساں، خود ریپلائی کردا ساں، کال وی میں خود سندا ساں، لیکن ہن میرے کول ایہہ اختیارات نئیں رہے۔ اگر تسی کوئی ایسی گل کردے او کمنٹ دے وچ یا کسے وی طریقے نال تسی ایسی ویسی بات کردے او، جیویں دا کمنٹ کرو گے، جیویں دی گل کرو گے، اوسے طرح دا اگوں تہانوں جواب وی ہن ملے گا۔ جنا چر میرے کول ایہہ اختیار رہیا اے، میں خود دتا اے، کھوہیا نئیں میرے کولوں کسے نے، نہ کسے نے مطلب مینوں زبردستی کہیا کہ توں ایہہ ساڈے حوالے کر۔ نئیں، نئیں، میری اک ٹیم اے باقاعدہ ہن، جیہڑے خود ہینڈل کرن گے۔ جیویں دا کمنٹ کرو گے، سوچ کے کریو جے، سوچ کے ہن، کیونکہ ریپلائی اونج دا آؤنا اے۔ میں بڑی تمیز دے نال، بڑے ادب دے نال، بڑی حیا شرم رکھدیاں ہویاں ریپلائی تمیز دے دائرے چ کردا رہیا واں۔ جے بدتمیزی دا کمنٹ کرو گے، تہانوں اوہ ٹیم ہن جواب دے گی اور اوسے طرح دا جواب دے گی۔ نہ تہاڈے کمنٹ ڈیلیٹ ہونے نیں تے نہ تہاڈے کمنٹ ہائیڈ ہونے نیں، جواب دتا جائے گا۔ اور اگلی گل جیہڑی میں آکھیا سی، دو گلاں نیں، اک گل تے ایہہ ہو گئی کہ سوچ سمجھ کے ہن تساں کمنٹ کرنے نیں تے واٹس ایپ دے اتے سوچ سمجھ کے تساں میسج کرنا۔ کال میں خود ہی ریسیو کراں گا، میسج دا، یعنی واٹس ایپ دے اتے یا میسنجر تے میسج دا جواب ٹیم دے گی، اور کمنٹ دا جواب وی اچھا خاصا ٹیم ہی دے گی۔ اور دوسری گل جیہڑی اے، اوہ اس توں وی زیادہ اہم اے۔ میرے اتے جو جو کجھ وی الزامات، بہتان وغیرہ وغیرہ، جو جو کجھ تسی کردے رہے، اپنا تساں کلیجہ ٹھنڈا کیتا، کردے رہے، اور میری اگوں بھلے مانسی سمجھ لو، شرافت کہہ لو، جو مرضی تسی ایہنوں ناں دے لو، اگنور کردا رہیا، کوئی گل نئیں، درگزر کردا رہیا۔ اوہ میری جیہڑی شرافت اے، اوہدے توں بڑا سارا ناجائز فائدہ چکیا گیا کہ شاید ہو سکدا اے ایہنوں ایہناں چیزاں دا علم نئیں۔ دیکھو، پاکستان دے جیہڑے ادارے نیں، جس طرح کہ ایف آئی اے وغیرہ وغیرہ، اوہ میں وی پاکستان دا رہائشی آں، میرے کول وی پاکستان دی نیشنلٹی اے، میں وی مکمل اختیار رکھنا کہ میں وی، جیہڑا بندہ میرے خلاف کوئی اس طرح دا قدم اٹھاندا اے، قانونی کارروائی کراں اور تیار رہنا اے، کیونکہ جنا کو میں برداشت کر سکدا ساں کیتا اے اور اک حد توں زیادہ کیتا اے۔ ایہہ نئیں کہ میں تھوڑا بہت برداشت کیتا اے، حد توں زیادہ برداشت کیتا اے۔ اگر کوئی آئندہ اس طرح دا قدم اٹھاندا اے، کسے قسم دی وی مطلب کوئی حیل حجت توں بغیر، انشاءاللہ، انشاءاللہ قانونی کارروائی دی چارہ جوئی کیتی جائے گی۔ وکلا دی اک میری ٹیم، یعنی کہ میرے بڑے پیار آلے، جنہاں دا ناں لینا، میں سمجھنا کہ واہوا لمی لسٹ بن جانی۔ الحمدللہ، الحمدللہ ساڈے اپنے نیں۔ اسے طرح میں تہانوں ایہہ مؤدبانہ ادب دے نال گزارش کرنا۔ ویکھو، کسے وی کم دا اک حد ہوندی اے، لمٹ ہوندی اے، اک اینڈ ہوندا اے۔ جدوں تسی حد کراس کرو گے تے انشاءاللہ، انشاءاللہ فیر میں وی اختیار رکھنا کہ میں وی قانونی چارہ جوئی، قانونی اختیارات نوں استعمال کردیاں ہویاں قانونی کارروائی کراں۔ اور دوسری گل، جے تسی کمنٹاں دے وچ، جیویں میں پہلاں آکھ چکیا کہ تسی اگر کرو گے تے اونج دا جواب تہانوں اوسے زبان چ ملنا اے۔ ہن فیر میرے تے اعتراض نئیں کرنا کہ تہاڈے پیج دے اتوں اس طرح دا جواب آیا۔ جس طرح دی بات کرو گے، اس طرح دا اگوں ریپلائی ملنا اے۔ کہ جنی دیر تک میں برداشت کردا رہیا واں، کر سکیا واں، اوہ میری بھلمانسی، میری شرافت، یعنی کہ درگزر کرنا، اگنور کرنا میرا، اوہنوں جنہاں جنہاں نے میرا ویکنس سمجھیا، کمزوری سمجھیا، انشاءاللہ ہن اوہناں نوں سمجھ آ جائے گی کہ کیویں گل کری دی اے تے کیویں دا جواب اگوں آؤندا اے۔ اور اگر کوئی بندہ اس طرح دا کوئی میرے خلاف کسے وی طرح دا کوئی کمنٹ یا کوئی اس طرح دی بات کردا اے، ویڈیو بناندا اے یا یہ وہ، تے انشاءاللہ اوہنوں اچھا خاصا جواب دتا جائے گا۔ باقی دعاواں دے وچ یاد رکھیو، اللہ سوہنا خیر رکھے تے انشاءاللہ ڈیلی نویں توں نویں ویڈیو لے کے تہاڈی خدمت دے وچ حاضر ہوندا رہواں کراں گا۔ دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔